کجھ دانا بزرگ بیٹھے سن تے اک بندہ آ کے آکھن لگا کہ بابا جی، فلانا بندہ چونک چ کھلو کے تہانوں گالاں پیا کڈھدا اے، تہانوں مندا چنگا پیا آہندا اے۔ تے بزرگ آکھن لگے کہ میں اوہدیاں گالاں سنیاں نہیں، میں اوہدا مندا چنگا بولنا سنیا نہیں۔ مینوں توں آ کے اوہدیاں گالاں، اوہدا کلام، اوہدیاں مندیاں چنگیاں گلاں جو اوہنے میرے بارے توں پیا آہنا آکھیاں نیں، اوہ توں پیا سنانا ایں۔ لہٰذا مینوں اوہنے مندا چنگا نہیں آکھیا، اوہنے گالاں نہیں کڈھیاں، مینوں توں گالاں کڈھنا پیا، مینوں توں مندا چنگا آہنا پیا، کیونکہ اوہدا برا پیغام توں میرے تک پہنچانا پیا، میں اوہدیاں تے سنیاں ہی نہیں۔ ایہہ اشارہ مثال اوہناں لوکاں واسطے نیں جیہڑے کناں دے کچے ہوندے نیں، جیہڑے لائی لگ ہوندے نیں۔ بزرگ دانا فرماندے نیں، لائی لگ نہ ہووے گھر دا تے چندرا گوانڈ نہ ہووے۔ بھیڑا گوانڈھی پلے پے جائے نا، تے بندے دی زندگی جینا حرام ہو جاندا اے۔ اسے طرح لائی لگ بندہ، لائی لگ جی گھر والا ہووے نا، تے سمجھو اوہدی وی زندگی حرام اے۔ بندے نوں ایڈا کناں دا کچا نہیں ہونا چاہیدا۔ جے کوئی بندہ آ کے تہانوں آکھے کہ فلانا بندہ تیرے ولوں ایہہ مندا چنگا بولدا اے پیا یا انج آہندا اے پیا، اوہ آؤن والے بندے نوں، شکایت لان والے بندے نوں آکھو کہ جیہنے میرے ولوں مندا چنگا بولیا نا، اوہنوں میرے منہ تے لے آ، میرے سامنے بٹھا، تے فیر اوہنوں آکھ کہ جیہڑیاں گلاں ایہدی غیر موجودگی دے وچ پیا آہنا ہیں، ایہہ سامنے بیٹھا، ایہہ ہی گلاں کر ہاں۔ 90-95% مسئلے حل ہو جاندے نیں جے سامنو سامنی بہہ لئیے۔ جدوں اک واری تسی منہ دوروں کراؤ گے نا، شکایت والا بندہ جیہڑا تہانوں آ کے دسدا کہ فلانے بندے نے تیرے بارے ایہہ گل کیتی اے، اوہ جدوں سامنو سامنی آکھو گے نا، تے جیہڑا شکایتاں لان والا اے نا، تہانوں چکاں چاڑھن والا اے، تہانوں بدظن کرن والا بندہ اے، جدوں اوہنوں پتہ لگ جائے گا نا کہ ایہہ بندہ ایڈا کناں دا کچا نہیں کہ میں آ کے ایہنوں گل سناواں، ایہہ میری گل دے اتے مطلب مطمئن ہوئے، اعتبار کر لے، فیر اگلا دوجی واری شیطانی لان توں پہلاں سوچے گا کہ نہیں، اوہ بندہ لائی لگ نہیں۔ سو اس واسطے میرے کہن دا مطلب اے، اگر تہاڈے نال کسے دا تنازعہ بن جاندا وے، تہاڈا کسے نال جھگڑا ہو جاندا، چاہے رشتے داراں دے وچ ہو جاندا، دوستاں چ ہو جاندا، یا کسے وی بندے نال تہاڈا اختلاف ہو جاندا، تسی کوشش کرو ڈائریکٹ اوہدے نال آمنے سامنے بہوو۔ تہاڈے معاملات 90-95% انج ہی حل ہو سکدے نیں۔ اک دوجے نال گلے شکوے کرو، اک دوجے نال معاملہ تہاڈے سالو، پرابلماں ہو سکدیاں نیں جے تسی سامنو سامنی بہوو۔ جیہڑے پنچایتی ہوندے نیں نا، کوئی ہے، میں ساریاں دی گل نہیں کردا، کوئی ہے جیہڑا مخلص ہووے تے تہاڈا معاملہ مکا چھڈے، ورنہ اکثریت انج دی ہوندی اے کہ جیہڑیاں چدھراواں وچ پیندیاں نیں، جیہڑے پنچایتی وچ پیندے نیں، اوہ اپنی چدھرا چمکان واسطے، اپنی پنچایت، یعنی کہ میں بڑا چودھری ہاں تے میں، میرا مطلب اے اس پرابلم نوں، اس مسئلے نوں حل کراں، زیادہ اپنے سر سہرا سجان واسطے، اپنی چدھرا چمکان واسطے پنچایتی، ثالثی، چودھری ایہو ای پریا نہیں مکن دیندے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان اے، جیہڑی گل شروع کیتی سی، اوسے گل دے اتے میں اینڈ کرن لگا واں۔ میرے پاک پیغمبر نے فرمایا، بندے دے منافق ہون واسطے ایہہ ہی کافی اے کہ سنی سنائی گل دے اتے یقین کر لے، یعنی کہ ویریفیکیشن نہ کرے۔ اوہ سمجھو بندہ منافق اے، اک سٹیپ اے منافقت دا کہ بندہ سنی سنائی گل دے اتے اوہ یقین کر لے کہ ہاں، جیہڑے بندے نے گل دسی اے، ایہہ بندے نے ٹھیک دسی ہونی اے، فلانا بندہ میرے ولوں انج ہی آہندا ہونا۔ ویریفیکیشن کرنی چاہیدی اے، تحقیق کرنی چاہیدی اے۔ اور اک ہور گل، جیہڑا بندہ آ کے تہانوں شیطانی لائے، تہانوں چک چاڑھے، جیہڑا بندہ آ کے تہانوں بدظن کرے، اک واری ایہہ ضرور تحقیق کرو کہ جیہڑا خبر لے کے آیا، ایہدا اپنا لیول معیار کی اے۔ ہو سکدا جیہدے ولوں شکایت لا رہیا، تہانوں بدظن کر رہیا، تہانوں مطلب اوہ چک چاڑھدا پیا، ہو سکدا جیہدے ولوں تہانوں بدظن کردا اوہ ٹھیک ہووے، اور جیہڑا بندہ آ کے تہانوں شیطانی لا رہیا، ایہدے اپنے اندر کھوٹ ہووے۔ سو ایہہ کم اوہی بندہ کر سکدا اے جیہڑا بندہ اینی عقل شعور رکھدا اے۔